من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم وقال الله تعالى وكان حقا علينا نصر المؤمنين. وقال النبي صلى الله عليه وآله وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر. سامعین محترم، برادران معظم، قاری صاحب دی محنت کوشش کاوش سارے احباب نے ماشاءاللہ دیکھ بھی لئی ہے اور الحمدللہ سن بھی گئی. بچے نے قرآن پاک پڑھا ہے اور اللہ دی ذات پاک دا کلام سنایا ہے اور کڈا او اللہ سونا مہربان اور عظیم الشان ہے کہ جس نے اپنا اتنا بڑا اور عظمت والا کلام اس چھوٹے جے بچے دے دل اور سینے دے اندر محفوظ فرمایا اور الحمدللہ 4 بچیاں نے اللہ دے فضل و کرم دے نال اعزاز اور بہت بڑی کامیابی اور بہت بڑا خزانہ الحمدللہ اللہ دی توفیق دے نال حاصل کیتا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی کو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دے نے اللہ دے حبیب علیہ السلام جی میں کوئی نصیحت فرماؤ. تو پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک پڑھیا بھی کر اور قرآن پاک پڑھایا بھی کر. فائدہ یہ ہوئے گا کہ تیری وفات دے بعد کائنات دا رب جڑا ہے روزانہ 70,000 فرشتہ آسمان تو نازل فرمائے گا جو تیرے واسطے بخشش دی دعا فرمائے گا. قرآن پاک نو پڑھنا اور قرآن پاک پڑھانا قرآن پاک نو سمجھنا
اور پھر قرآن پاک لوگوں کو سمجھانا اور قرآن پاک تے پھر عمل کرنا، یہ جڑے لوگوں کو اللہ پسند فرما دے نے اور جنہ تے اللہ پاک مہربان ہوں دے اور جنہ تے اللہ دی نظر کرم ہوں دیئے، اے اعزاز انہوں نے نصیب ہوتا ہے۔ میں گزارش کروں گا، اپیل کروں گا، عرض کروں گا قاری صاحب واسطے سارا مجمع اور سارا اجتماع، سارے حضرات اور تمام افراد اور تمام معزز سامعین کرام اور سارے مہمانان گرامی، دعا کرو اللہ ایسے استاد دی زندگی دراز کرے اور زیادہ محنت اور کوشش بچیاں نو اللہ کروان دی، اللہ توفیق عطا فرمائے۔ حقیقت ہے کیا قرآن پاک دا شان اور مقام ہے، لکھاں دی تعداد دے اندر لوگ جدوں مکہ المکرمہ اور مدینہ المنورہ لوگ پیچھے کھڑے ہوندے نے اور امام صاحب قرآن پاک سنا رہے ہیں اور قرآن پاک دی تلاوت ہو رہی ہوندی ہے اور لکھاں لوگ آنسو بہا رہے ہوندے نے جدوں شیخ سدیس صاحب حفظہ اللہ اور شیخ شریم صاحب حفظہ اللہ مکہ المکرمہ دے اندر اور مدینہ المنورہ دے اندر آئمہ جدوں مسجد نبی دے اندر قرآن پاک پڑھ رہے ہوندے اے جڑا رمضان گزریا ہے، رمضان المبارک دے اندر جیڑا منظر اور جیڑا سما اور جیڑی بہار 27ویں رات نو اس گناہگار نو اللہ کریم نے نصیب فرمائی۔ کم از کم 40-45 لاکھ بندہ اللہ دا قرآن سن رہا سی اور اللہ دی بارگاہ آنسو بہا رہے۔ اے قرآن پاک دا احساس بیلیا بھائی دی آواز صحیح کر، سارے جلسے دا دار و مدار سپیکر تے ہوندا ہے، اتنے لوگاں دا آنا یہ بہت بڑی انہاں دی بہادری ہے۔ میں بڑی دیر بعد میرپور دے اندر آیا اور الحمدللہ اجتماع اور دیکھ کے رونق اور تواڈے چہرے دی رونق اور تواڈے چمکدے اور دمکدے ہوئے چہرے اور محبت پیار دا انداز اور ادب و احترام دی جھلک اور خیر خواہی اور ہمدردی دا ایک سما، میں دعا کرنا اللہ سارے دی دنیا بھی بہتر فرما دے تو میرے اللہ سارے دی آخرت بھی بہتر فرما۔ کیا اینا مجلساں دا رنگ ہے اور کیا اینا دینی پروگرامہ دی اللہ کریم نے ایک بہار بڑھائی ہے۔ میرے عزیزو، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا ایک فرمان مبارک میں نے یاد آیا۔ پتری یہ دی نا ایکو مطلب بیس بند کر کے نا اجیڑی بار بار آواز ہوندی ہے نا اینو ختم کر کے بیس بند کر کے پھر دی آواز کھول ایکو پھر بنا تاکہ تیجے تینویں دا گویڑ نہیں دے توں ایتھے آتے مینو اوتھے با، اس واسطے کہ میں پھر تینوں یہ گویڑ دسا بھی یہ کیویں چلانا ہے، مگر ایک منظور ہے، 100 تندور ہے، کئی جگہ تے روٹی نہ ہو۔ تو میرے عزیزوں اور بھائیوں، بالکل بغیر ایکو تو آواز نہ ہو، بیس بند کر کے نا ایکو کھولو جی آواز ٹکرائے نہ اور ٹھک ٹھک نہ کرے، وہ جی آواز بڑھاؤ جس طرح دی کاری آواز قرآن پاک پڑھن لگے کہ انج کرو وہ آواز کرو۔ اتنا بڑا مجمع ہے اور اتنا بڑا اجتماع ہے اور کیا سما اور کیا بہار ہے۔ میں ادھر دی دعا کر رہا ہوں کہ سارے دعا کرو اللہ پاک اس معاملے وچ بھی رحمت کر دے، سپیکر دے معاملے وچ بھی آمین کہہ دے۔
تو میں جڑی بات تواڈے گوش گزار کر رہا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی صلی اللہ علیہ وآلہ وسلم خود قرآن پاک آپ دی ذات پاک تے نازل اللہ نے کیتا ہے، اور آپ تے قلب اطہر تے قرآن پاک اتریا ہے، اور آپ دی ذات پاک تو ود کے پیارے انداز نال، اچھے انداز نال اور بہترین انداز نال نہ کسی قرآن پڑھیا ہے، نہ کوئی پڑھ سکتا ہے، نہ کسی سنایا ہے، نہ کوئی سنا سکتا ہے، اور نبی کریم علیہ السلام دے نال آپ تو ود کے نہ کسی سمجھایا ہے، نہ کوئی سمجھا سکتا ہے، اور قرآن پاک دی تلاوت کردیا ہویا جس طرح میری سرکار نے آنسو بہائے نے، سارا جہان بھی مل کے اس طرح آنسو نہیں بہا سکتا جس طرح کائنات دے امام کلے سونے نے آنسو بہائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام ساری رات گزر گئی، ایکو والی آواز کھولو، نہیں ایکو کھولو، بریک آواز کرو، ایکو والی آواز کھولو تاکہ گل سنائی جائے، اللہ تعالیٰ جزائے خیر دے گا۔ ساری رات پاک پیغمبر علیہ السلام ساری رات قرآن پاک دی اس آیت رو تلاوت فرما دے رہا ہے، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ ساری رات گزر گئی، نہ 2 منٹ، نہ 4، نہ 10، نہ گھنٹہ، نہ 2 گھنٹے، نہ 4 گھنٹے، ساری رات ساری کائنات دے سردار امام الانبیاء، سید الانبیاء، خطیب الانبیاء، احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اس آیت کی تلاوت فرما دے رہا ہے، تیرے واسطے میرے واسطے آنسو بہان دے رہا ہے، تیرے واسطے میرے واسطے قرآن پڑھ دے رہا ہے، تیرے واسطے میرے واسطے ساری رات میرے دوستو شرم و حیا والیاں اکھاں وچوں آنسو بہان دے رہا ہے، تیرے واسطے میرے واسطے۔ اے اللہ اگر تو انہاں نوں عذاب کرے تے تیرے ہی بندے نے، اگر معاف کر دے تے رب العالمین جی تسی اگر معاف فرما دے ہو، تسی غالب حکمت والے ہو۔ میرے پاک پیغمبر علیہ السلام ساری رات پڑھ دے رہے تے آنسو بہان دے رہے تے کہیں دے کی رہے عرض کر دے رہے، پروردگار عذاب بھی کر سکتے ہو، معاف بھی کر سکتے ہو، عذاب کرن تے قادر ہو، معاف کرن تے قادر ہو۔ میری تمنا، میری خواہش، میری آرزو ہے عذاب کرن دی بجائے انہاں نوں معافی فرما دو۔ تسی سارے مل کے دعا کرو اللہ سانو سارے نوں معاف فرما۔ میرے عزیزوں، میرے پاک پیغمبر علیہ السلام نوں اللہ سبحانہ و تعالی نے ایسی پیاری آواز عطا فرمائی، ایسا پیارا انداز عطا فرمایا، آپ جیسا کسے قرآن نہیں پڑھیا، آپ طرح کسے قرآن پاک نو براؤ محبت دے پیار اور کلام الہی سمجھ کے، مالک دا کلام سمجھ کے اور وجد دے نال، وجدان دے نال میرے دوستو خوف الہ دے نال اور شوق دے نال، شوق دے نال، اللہ دے خوف دے نال، نہ کسے پڑھیا تے نہ کوئی پڑھ سکتا ہے، مگر باوجود اس بات دے کہ پڑھیا بھی ہے تے رحمت کائنات نے سارے جہان تو انوکھے انداز نال سنیا بھی ہے۔ سبحان امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، تیری روحانی اماں جان حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ
عابدہ زاہدہ فقیہہ محدثہ مبلغہ رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو عرض کر دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک قاری قرآن پہ پڑھ دے اور قرآن پاک دی تلاوت کر رہے سی میں اس دا قرآن اس دا کلام جڑا رب دا کلام پڑھ رہے سی میں سنن لگ پئی رب دے قرآن نو سنن لگ پئی پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تشریف لے گئے آپ خود قرآن پاک سنے لو پہ قاری صاحب دے گولو قاری نے قرآن پڑھیا پھر ہوئے نبی علیہ السلام دا صحابی اور رب دا کلام پڑھ رہا ہوئے میں صدقے جاواں نالے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ ویکھ رہا ہوئے تے نالے رب دا قرآن پڑھ رہا ہوئے پاک پیغمبر علیہ السلام انہوں ویکھ رہا ہوئے اور نبی علیہ السلام نو ویکھ رہا ہوئے تے صدقے جاواں زمین تے قرآن نبی سلطان سن رہے ہون اور عرش تے قرآن رحمان سن رہا ہون کیا سما ہوئے گا آپ بھی سنن لگ پہ آپ بھی قرآن پاک صدقے جاواں سنن لگ پہ جس وقت قرآن پاک آپ نے سنیا محبت پیار نال سنن دا انداز وکھرا توجہ دا انداز وکھرا پیار دا انداز وکھرا محبت دا انداز وکھرا قرآن پاک جس وقت آپ نے سنیا صحابی کرو رضی اللہ تعالی عنہ اور آپ نے ہن دعا کی تھی اور دعا جڑی ہے نا وہ دعا سن لو پاک پیغمبر علیہ السلام دی دعا نبی مکرم رسول معظم علیہ السلام دی دعا آپ نے فرمایا ساریاں تعریفاں اس اللہ دیا ساریاں تعریفاں اس اللہ دیا جس اللہ نے میری امت دے اندر تیرے ورگا قاری پیدا فرمایا دعا کرو اللہ ساڑیاں قاریاں دی زبان جو مزید تاثیر پیدا میرے عزیزوں اور بھائیوں میں تو آٹھے سامنے اللہ دی رحمت دینار یہ بات بیان کرنا چاہنا محبت پیار دا انداز آج بھی کوئی قرآن پڑھے آج بھی مالک کائنات دے کلام نال کوئی محبت کرے اور قرآن پاک دی تلاوت کرے تو کیا سمے کیا بہار ہے میرے گالی یاد آئی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس تو پہلا آواز سیٹ ہو گئی استاد یہ ہو صحیح سی تھوڑی کی آواز کھولو تھوڑی کھولے بہت ہی نہ کھولے تھوڑی میرے پاک پیغمبر علیہ السلام شکریہ پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے فرمایا میں جنت دے اندر داخل ہویا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سننا ذرا آپ فرما دے رہے دخلت الجنہ سبحان دخلت الجنہ میں جنت دے اندر داخل ہویا میرے خالق کائنات نے جنت دکھائی مالک کائنات نے میرے جنت دکھائی اور پاک پیغمبر علیہ السلام فرما دے رہے پاک پیغمبر علیہ السلام فرما دے رہے میں جنت دے اندر کسے دے قرآن پڑھن دی آواز سنی کوئی جنت دے اندر قرآن پہ پڑھ جائے باجی نصیبے دی بات ہے مقدرہ دی بات ہے کوئی مبلغ اسلام چھیلم قرآن پڑھ جائے کوئی حافظ القرآن تینے قرآن پڑھ جائے کوئی قاری القرآن میر پر قرآن پڑھ جائے کوئی قاری القرآن کوٹلی قرآن پڑھ جائے کوئی حافظ القرآن چاتلا میں قرآن پڑھ جائے کوئی حافظ القرآن مکہ تے مدینے قرآن پڑھ جائے میں سلگے جاواں اے دن سیبے تے پاکا تو جیڑا جنت قرآن پہ پڑھ جائے نبی علیہ السلام دی ذات پاک نے فرمایا آپ فرما دے رہے میں جنت کسے دے قرآن پڑھن دی آواز سنی اے قرآن پہ پڑھدا ہے جنت دے اندر قرآن پاک دی تلاوت پہ کردا ہے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا سید الانبیاء بولے امام الانبیاء بولے علیہ السلام آپ نے لب مبارک کھولے میری سرکار علیہ السلام دی ذات پاک نے موتی رولے آپ نے فرمایا میں پوچھیا کون ہے جیڑا جنت قرآن پڑھ رہا ہے فرمایا
फरमाने ने मैनू दसिया गया ये हारसा बिन नुमान तुहाडा सहाबी हारसा बिन नुमान है। हारसा बिन नुमान रज़ी अल्लाह तआला नो जेड़ा जन्नत पढ़दा कुरान है। हारसा बिन नुमान ये जन्नत पढ़ रहा कुरान है। हारसा बिन नुमान रज़ी अल्लाह तआला नो सरकार अलैहिस्सलाम ने फरमाया, आप फरमाने मैं आख्या जेड़ा मां दी खिदमत करे उन्हों एहो ही मकाम मिलता है। सुभान अल्लाह। आ जेड़ा बच्चा कुरान पढ़ रहा सी, मेरा यकीन है मां दी दुआ है। थोड़ी जी आवाज मेरी खोल, थोड़ी जी आवाज खोल दे थोड़ी। इधरा मां दी दुआ है, बाप दी दुआ है, उस्ताद दी दुआ है। शुक्रिया इत्थे रहंदी बस हुण वध घट नहीं करना। मां दी दुआ, उस्ताद दी दुआ, बाप दी दुआ। मैं तो इत्थों तक कहांगा दोस्तों गौर करना जरा। बाप दी दुआ पे ही बोल दी सी, उस्ताद दी मेहनत पे ही बोल दी सी, मां दी दुआ पे ही बोल दी सी। मैं सदके जावा रब दी रजा पे ही बोल दी सी, मोहब्बत मुस्तफा पे ही बोल दी सी। पढ़ो हम मिलके सारे सल्लल्लाहु अलैहि वसल्लम। रोटी खाधी है कि नहीं सिर्फ मां पुछदी किन्ने डॉलर तू कमाए, बाकी सारे पुछ दे मैं रुसदा ते मैनू सी मनांदी मेरी मां, बाकी कर दे सी मेरे नाल सारे रुस दे। दुआ करो अल्लाह जिन्हां जिन्हां दे मां बाप जिंदा ने अल्लाह उन्हां दे मां बाप नू लंबी उम्र अता फरमाए। आमीन। जिन्हां दे वालिदैन फौत हो गए अल्लाह उन्हां दे वालिदैन नू जन्नत दे। आमीन। जिन्हां दे वालिदैन जिंदा ने अल्लाह उन्हां नू अपने वालिदैन दी खिदमत करन दी तौफीक। आमीन। मेरे अजीजों और भाइयों, मैं जिहड़ी बात तुहाडे गोश गुजार करना चाहना, मैं इत्थे बात तां कीती है ए बच्चा जेड़ा कुरान पाक पढ़ रहा सी मोहब्बत दे नाल प्यार दे नाल। मेरे दोस्तों हजरत मौलाना मोहम्मद इब्राहिम मीर सियालकोटी रहमतुल्लाह अलैह रमजान दा महीना करीब आ गया, रमजान दा महीना करीब आ गया। गल्लां हो रही ने, एक औरत कह रही है अल्लाह वाली मीर सियालकोटी रहमतुल्लाह अलैह दी अम्मी जान एक दूसरी बीबी नू रमजान आ रहा है, कोई कारी का इंतजाम होया कि नहीं, हाफिज आ रहा है कि नहीं, कारी साहब आ रहे हैं कि नहीं, केड़े कारी साहब नू बुलाया, केड़े हाफिज साहब आ रहे हैं, केड़े कारी साहब आ रहे हैं, केड़े नसीबा वाले कोलों असा रमजान में कुरान सुनना है, केड़े भागा वाले कोलों असा रमजान दे अंदर कुरान सुनना है, और केड़ी किस्मत वाली दे पुत्र दे मगर असा तरावियां पढ़नियां ने, और केड़े नसीबे वाले बाप दे बेटे दे मगर असा खलो के कुरान सुनना है। दसन वाली ने दसिया हाफिज कार है ओदा नाम इब्राहिम। हाफिज दा इंतजाम हो गया, हाफिज साहब दा इंतजाम हो गया। हाफिज साहब इब्राहिम उसका नाम है। हाफिज कुरान आ रहा है, कारियुल कुरान आ रहा है, नसीबा वाला आ रहा है, कुरान सुनान आ रहा है, तरावियां पढ़ान आ रहा है। रब दा कुरान सानू सुनान वास्ते रमजान दे महीने वास्ते आ रहा है, एक महीने वास्ते आ रहा है। मेरे दोस्तों मीर सियालकोटी रहमतुल्लाह अलैह दी अम्मी जान हौका भरिया, और हौका भर के जनाब बड़े दर्दमंदाना अंदाज थे नाल मुंह लफ्ज निकल गए, अल्लाह जी पुत्र ते मेरे दा नाम इब्राहिम, अल्लाह जी मेरे पुत्र दा नाम ही इब्राहिम है। एक अली कुरान दा हाफिज हुंदा मेरा नसीबा जाग पैंदा, मेरे भाग जाग पैंदे, मैं बड़िया नसीबा वाली बड़िया मुकदरा वाली हो जाती। मेरा पुत्र कुरान दा हाफिज हुंदा, कुरान दा कारी हुंदा, नसीबा वाली दा मुकदरा वाली दा पुत्र आ रहा है इब्राहिम जेड़ा कुरान सुनान वास्ते आ रहा है। अल्लाह जी पुत्र ते मेरे दा नाम इब्राहिम है, ये कदी ये भी कुरान दा हाफिज हुंदा ते तुहाडे अगे केड़ी कमी है। और सुनिया जरा हुण अल्लाह
دی رحمت ہے. غور کریا ذرا میرپور والے ہو پروانے ہو قرآن و سنت دے ہو پروانے ہو جدھر پڑھی تو آن والے ہو دینے تو آن والے ہو قرآن و سنت دے ہو پروانے ہو چار چفیرے تو اس پروگرام دے اندر آن والے ہو. دوستو سن لئی گل ابراہیم دے کنی بھی گل پہ گئی. ابراہیم بچہ چھوٹا جہا بچہ ہے تے کہن کی لگا امی جان پریشان نہ ہو والدہ محترمہ پریشان نہ ہو میری پیاری ماں غم زدہ نہ ہو غمگین نہ ہو تسی میرے واسطے دعا فرما دے ہو میں قرآن یاد کرنا شروع کر دیں. سارا دن قرآن پاک دا پہلا پارا یاد کر کے رات تراویحاں سنا دیتا ہے. ایک دن جی ایک پارا یاد کر بچہ ہے ہمیں تیسی نہ ناس رہے 15واں پارا 20 رکو ایت نمبر فلانی ایت فلانی ایت فلانی ایت وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. اللہ سبحانہ وتعالی فرما دے رہے اساں آسان کیتا ہے اساں قرآن آسان کیتا ہے اساں قرآن پاک نو آسان کر دیتا ہے دلوں میں محفوظ کر دیتا ہے سینیاں وچ محفوظ کر دیتا ہے. فرمایا اے ساڈا ایڈا پیارا کلام اتنا پیارا کلام ہے جس طرح کلام آلہ ہے اس کلام واسطے اساں زباناں بھی آپ پسند کیتیاں نے تے دل تے سینے بھی آپ پسند کیتے نے. اللہ تسی ساڈیاں زباناں نو اللہ دی قرآن لئی پسند کر لو. ساڈے دلاں اور سینیاں نو قرآن لئی پسند کر لو. آکھو آمین. اللہ دے پاک کلام جو اللہ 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 دے پاک کلام جو قرآن دا رتبہ وکھرائے جس طرح سارے نبیاں جو نبی سلطان دا رتبہ وکھرائے. کسی ماں جی یاد دعا کرو میں یاد کرنا یاد کیتا دوسرے دن دوسرا پارا یاد کیتا رات نو سنایا تیسرے دن تیسرا پارا یاد کیتا رات نو سنایا اگلے دن روزہ رکھ کے چوتھا پارا یاد کیتا رات نو سنایا 5واں 6واں 7واں 10واں 22 24 26 27 28 29 33 میرپور والے ہو پروانے ہو قرآن و سنت دے پروانے ہو گل سن والی جے واہ ربا تو ماں دی دعا کس طرح قبول فرماندے ہو. اللہ جی ماں دیاں دعاواں تسی کس طرح قبول کر دے ہو محبت دے نال. کئی دفعہ روزے 29 ہوندے نے کئی دفعہ 30 ہوندے نے اس سال روزے بھی رب نے 30 بنائے کیونکہ قرآن دے پارے جو 30 ہوئے. ماں دی دعا دا میرا رب اتنا خیال کردا ہے دسو مصطفیٰ علیہ السلام دی دعا دا عرش والا کتنا خیال کردا. انیسا میرا پتر آیا چھیلم تو گل سن والی ہے باپ دے دعا دی رب اینا خیال کر دے رہے ماں دی دعا دا اللہ اینا خیال فرما دے رہے دادی جان دادا جان نانی جان نانا جان میرے دوستو یار سجن بیلی رشتہ دار کوئی بھی دعا کرے استاد دعا کرے مالک مہربان ہو جاندہ ہے. اتنے تانوں گل ایک اور سناواں ساری دنیا دے سردار محمد الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم صرف دل دے اندر خیال آیا. خیال کس بات دا آیا اللہ جی جیڑا قبلہ ہے نا یہ بیت المقدس کی بجائے بیت اللہ بنا دے. اللہ اکبر. پاک پیغمبر علیہ السلام دے دل دے اندر خیال آیا پروردگار سونیا بیت اللہ نہیں بجائے
بیت المقدس دی بجائے قبلہ بیت اللہ ہو جائے. اجے خیال ہی آیا آسمان تو آواز آئی قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام